جناب سیدہ حلیمہ فرمودیاں نے میں خانے کعبے دا طواف کیتا توجہ آخر تے حجر اسود نوں بوسا دین لگی لوکی چاہندے نے خانے کعبے دا طواف کردے نے حجر اسود وال چھکدے نے پھر اونوں چمدے نے پر جناب سیدہ حلیمہ فرمودیاں نے او کائنات والے او جدو میں خانے کعبے دا طواف کرن تو بعد حجر اسود وال چھک کے اونوں چومن لگی میں حیران ہو گئی حجر اسود اپنی جگہ تو اٹھ کے محمد مصطفیٰ دا منہ پیا چومدا اے حضرت جناب سیدہ حلیمہ فرمانی ہے سواری تیار کیتی کداوا کسیا تے سفر شروع کیتا تے او دائیاں جڑیاں ایک دن پہلا بچے لے کے مکیوں جا چکیاں میرے تو پہلے سفر شروع کر لیا انہوں نے میں مکی آئی سا تے چلیاں گئی سا فرمانیاں نے اسی سفر شروع کیتا تے او دائیاں جڑیاں پہلا لنگ گئی سن نا میرے کولوں تے بڑی تیز تے برق رفتاری نال میری سواری انہاں دائیاں تو اگے گزر جاندی ہے انہاں ویکھیا لاکھو کون لنگ گیا پچھو غور نہ ویکھیا انہاں کہے حلیمہ پچھو دائیاں نے آواز ماری یا حلیمہ یا حلیمہ اے حلیمہ نی رک جا فرمانیاں نے میں انہاں دی گل سنا کے ڈاکی سانبا انہی رفتار نہ سانبھی جائے آ فرمانیاں نے تین چار واری مینوں بلایا تے آخر دینا او دائیاں اک کے حلیمہ نوں آندیاں نے ویلا کی ویلا کی ویلا کی دا مانا ہوندا ہے نی مر جانی ہے کھلو جا او تین چار واجہ ماریاں نہ رکی او نہ کیا ویلا کی نی مر جانی ہے کھلو جا آپ فرمانے نے میں بڑی مشکل نہ ہوندی داچی دی مہار کھچی انہوں کھلا رہا اے دائیاں پہ ہولی ہولی ٹچکوں ٹچکوں نال رلیاں جنہاں نوں میں نہیں سر رل دی جنہاں نوں میں نہیں سر رل دی جڑیاں مینوں چھڈ آئیاں کہ ماڑی ہے سواری دی ماڑی ہے اے نال نہیں ٹرنی چھڈ جو اینوں ایتھے فرمانے نے پھر ہولی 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 اے نال رل گئیاں تے نال لگ کے مینوں آندیاں نے حلیمہ احاوی اتانو کلاری خرچ دیا علیہا مانا کہندیاں نے حلیمہ سواری بدل لئیے حلیمہ سواری بدل لئیے جناب حلیمہ نے فرمایا نا نی سواری ہو ہوئیے وہ کہنے گیا نا نا حلیمہ غلط بیانی نا کر حلیمہ جھوٹ نہیں بولی دا تو سواری بدل لئیے اے او سواری تے نہیں جنے اُتے بہ کے ساڈے نال مکیوں نکلی سے اے تیری سواری بدل گئی ہے حلیمہ نے فرمایا نی کملیو سواری نہیں جے بدلی اس سواری دا سوار بدل گیا جے اس سواری نہیں بدلی اس سواری دا سوار بدل گیا ہے جناب سیدہ حلیمہ فرماندیاں نے سواریاں دنیا میں بھی ٹرتی جانی ہاں اس سڑک دے آلے دوالے سجے کھبے چراگاواں دے اندر بکریاں بھی چڑھ دیا نے کدھرے پیٹا بھی چڑھ دیا نے جناب حلیمہ فرمودیاں نے جدو میری سواری انہاں چراگاواں دے کولوں گزری او ساریاں بکریاں دے پیٹا اپنا چڑھنا چھڈ کے میری سواری دے اگے آ جاندیاں نے میری سواری کھلو جاندی ہے او ساریاں بکریاں نے اپنے سر میری سواری اگے چکا لے او ساریاں بکریاں دے پیٹا اپنے میوں وچوں کچھ بول دیاں نے پیاں کچھ بڑ بڑان دیاں نے پیاں آ فرمانیاں نے میں غور کیتا میں کن دے رکھی دے میں نو آواز آئی او بکریاں بول کے کہندیاں نے اے جا آ محمد جا محمد جا محمد نی بکریو نی خوشیو جا دکھ مک گئے محمد آ گئے نے
بکریاں بول کے کہندیاں نے جا محمد نی دکھ مک بیجے نی محمد آگئے لے میری محبت آخ دیئے او بکریاں بھی ایو کہندیاں انگیاں نی حلیمہ بڑی برکتہ والی ہے نی بڑیا نصیبہ والی ہے بڑی تو نے تو کیر پائی حلیمہ کہ بنی تو محمد کی ہدائی حلیمہ بنی تو محمد کی ہدائی حلیمہ جہاں میں یہ گلی اور شجر بھی بہت ہے جہاں میں یہ گلی اور شجر بھی بہت ہے یہ کس باغ سے پھول لائی حلیمہ